قبول فرماوے ٹھیک یا دو سطر بس نوکری تمام گرمی اتنی استاد محترم زوار میوا خان کلری صاحب اللہ انہاں دے درجات بلند فرمائے انہاں دی یاد وچ دو سطر پڑھ دینے کربل تو پیا لکھ دا ہن وقت تیرے کوئی نہیں اے وہ بیا کیا نئی کی تھی اکبر شاہ ہائے ہائے
مالک حسین دی زخمی دی دا واسطے مظلوم دے اوکھے ویلے دا واسطے اے نوکری ڈیوٹی آزاداری اپنے دربار وچ قبول ان نعم البدل لئی آزاداری دے ثواب جتنے مظلوم کربلا دے زدار ماتمدار اللہ دی پوری کائنات تے میرے مولا کو روک کے ٹر گئے مالک تمام دے درجات بلند خصوصا جنہ مجلس پاک کرئیے بھائی ان دے بزرگاں دے درجات بلند مالک تکون شہزادے دا واسطہ ہے جڑا ہک نہیں ترائے دفعہ اٹھائے ہائے ہائے شہزادے علی اصغر دی بے گناہ شہادت دا واسطہ ہے بھائی جان کو حیاتی اللہ بچڑا دا چودہ دی عزت دا واسطہ ہے انہاں دے نسلاں وچ بھی مظلوم کربلا دا ذکر جاری ہے چودہ دی عزت دا واسطہ امام زمانہ سرکار دا جلدی ظہور فرما جڑے ہاتھ سینے تے لگدے رہن مالک انہاں ہتھاں کو مظلوم دی زری نال مس فرما مالک انہاں جواناں دی زندگی دراز فرما مالک چودہ دی عزت دا واسطے سرکار امام زمانہ دا جلدی ظہور فرما سکو ایسا نمازی عزتدار بنا سکو شہنشاہ دے متھے لگن دی توفیق عطا مالک سارا دین دا پر خلوص اہتمام مکان پاک امام زمانہ اپنے دربار وچ قبول فرما سارا ذکر کیتا آزاداراں دا ذکر سنیا پاک امام زمانہ اپنے دربار وچ قبول فرما مالک آخری دعا ہے تے پہلی دعا ہے ہن سارے وارث دا جلدی ظہور اللہم صلی علی محمد و آل محمد و اجل فرجا کہ میں آل محمد پاک بی بی دے قاتلاں دشمناں تے لا